پاک پیش کر رہے ہیں اور فخر عباس تابعی صاحب دے لکھے ہوئے کلام بالکل پہلی مرتبہ پیش کر رہے ہیں تہاڈی بارگاہ چ جدے کول شعور نہیں بھلتا وہ بے اکلیاں بھلنا ہو دے کچھ خیال کریم اوئی بے عملہ بھی بلے آخر تلنا ہو دے جڑے دور نیالے زہرہ تو انہا تابش بھلنا ہو دے سیون نالت جنتا دے او دروازیاں کھلنا ہو دے کہ منگتے رجائیں دے منگتے رجائیں دے پانچ تن دا بوا منگتے رجائیں دے او پانچ تن دا بوا قسمت بنائی دے پانچ تن دا بوا منگتے رجائیں دے وہ پانچ تن دا بوا قسمت بنے دے پانچ تن دا بوا یقیناً اس تو وڈی گل تو ہے کوئی نہیں جے تسی ہن بھی نہ بولو تو مرضی ہے تہاڈی باویں بے عملیاں گنہگار پواں باویں بے عملیاں گنہگار پواں نسبت تے کردہ اعتبار بواں وہ نسبت تے کردہ اعتبار بواں اگلی لائن سنی پکڑے چھڑائی دائیں پکڑے چھڑائی دائیں پانچ تن دا بوا پکڑے چھڑائی دائیں او پانچ تن دا بوا قسمت جگئی دائیں پانچ تن دا بوا ایک باری محبت نہ کہا چھوڑو سوان اللہ میں ذکر علی پیش کر رہے ہیں